الرحيم وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون۔ آیت نمبر 31 سورت دا نام سورت النور 18واں پارا اے میں بولی رکھی ہوئی ہے۔ انسان دی روح بیمار تھی گئی ہے گناہ تے غلطیاں کر کر، تو پہلا علاج دا انداز ہے فرمائی ایماندارو اللہ دی بارگاہ دے اندر سچے دل نال توبہ کرو۔ سچے دل نال توبہ کرنا تہاڈا کم ہے، کامیابی دیاں سندا دیونا ملنا کریم دا کم ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم سچی توبہ دی مثال بھی بیان کیتی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے ریت دے ٹبے ہن صحرا تے تھل دا علاقہ ہے، بندہ سواری دے سوار تھی کہ ویندا پیے روٹی تے پانی بھی نال چاہتا ہویا سے، تھل دے اندر سفر کرے دے گرمی دا موسم ہے، کڑک دی دھوپے دوپہر دا ٹائم ہے، سوار بندے کو چھاں والا درخت نظر آ گیا ہے۔ تو سانساں تھل دے علاقے جراندے ہیں، سارا تجربہ ہی ہے۔ جیرے ویلے چھاں والا بندے کو درخت نظر آیا ہے، بندے نے سوچا ہے تھوڑی دیر چھاں تلے لیٹ کے صحیح تکڑ گھنا، سواری اتھائی کھلار کے بندہ سواری تو تلے لت ہے۔ آم صلی اللہ علیہ وسلم فرمائیں درخت دی چھاں تلے سر رکھا سے صحیح کڈھن واسطے، سر رکھن دی دے رہی بندے کو نیندر آ گئی ہے۔ سواری نال کھڑوتیاں سے روٹی تے پانی بھی سواری تے بدھا ہویا ہائی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے تھوڑی دیر سمن تو بعد جرے ویلے پردیسی بندے دی اکھ کھلیے، پریشان تھی گیا، سواری نال کوئی نہیں، روٹی بھی گئی پانی بھی گیا تے سواری بھی گئی، بھاج کے ٹبے تے چڑھ کھڑوتا ہے، چار چپھیروں دے تھے لیکن سواری نظر نہیں آندی پئی، ریت دے ٹیلے تے ٹبے ہی ٹبے ہن، لکن دی بھی کوئی گنجائش نہیں سواری دی۔ آم فرمیندے بھاج کے دوسرے ٹبے تے من چڑھ کھڑوتا ہے، چار چپھیروں دے تھے لیکن سواری نظر نہیں پئی آندی۔ آم فرمیندے ہن پریشان تھی گیا پردیسی بندہ، ہن دو صورتاں ہن، ایک تا اے بغیر سواری دے بغیر روٹی تے پانی دے پیدل ٹبا دے اندر ٹرنا شروع کر دیوا، لیکن کڑک دی دھوپے گرمی دا موسم ہے، دوپہر دا ویلا ہے، بھگتے ترے دی وجہ تو تڑپ تڑپ کے مر ویساں، ذلیل تھی کہ موت آوے سی۔ تے دوجی صورت ہے درخت دی چھاں تلے لیٹ پواں، پانی تے روٹی دا ویسے بھی نہیں، اگر موت آندی ہے درخت دی چھاں تلے تو کم از کم موت آوے، ایڑیاں رگڑ رگڑ کے تھل دے ٹباں دے اندر تا موت نہ آوے۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیندے پردیسی بندے دوجی صورت پسند کیتی ہے، درخت دی چھاں تلے لیٹ پیے موت دی انتظار وچ، بس سر رکھن دی دے رہی پت نیندر آ گئی ہس۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا تھوڑی دیر بعد جس ویلے آنکھ کوڑی کر کے نیندر کر کے بندے دی اگ کھلیے، حیران تھی گئے سواری نال کھڑوتی آئی، سبحان اللہ، ترپ کے اٹھے روٹی چیک کریں دے، پانی دے دے، روٹی بھی بدھی ہوئی ہے پانی بھی نال ہے پیا۔ آم صلی اللہ علیہ وسلم فرمیندے اتنا زیادہ خوش تھی ہے بندہ، اے جرا پردیسی آئی منہ وچوں خوشی دی وجہ تو غلط لفظ نکل گئے نے سا، آکھن لگا اللہم انت عبدی وانا ربک، اللہ تے
کو سواری دی لوڑ آئی اللہ تے کو بھوک لگی آئی تے کو روٹی دی لوڑ آئی اللہ تے کو ترہ لگی آئی تے کو پانی دی لوڑ آئی اللہ سواری میں تے کو دیتی ہے اللہ پانی میں تے کو دیتے اللہ روٹی میں